کتاب نگری وچ اج دی کتاب ہے شالا خیر۔ ایہہ شاعری دی کتاب ہے۔ ایہدے خالق نیں جان کشمیری۔ جان کشمیری دا اک وڈا ناں ہے پنجابی لٹریچر دے وچ وی، اردو لٹریچر دے وچ وی، تے بحیثیت دانشور اوہ وی اک وڈا مقام رکھدے نیں۔ ایہہ کتاب چھاپی ہے بابا فرید بک فاؤنڈیشن لاہور نے، تے ایہہ کتاب، جان کشمیری دی کتاب، ایس لئی وی بڑی اہم ہے کہ اوہ پچھلے 54 سالاں توں مشاعرہ پڑھ رہے نیں اور اوہناں نے 24 کتاباں لکھیاں نیں، جنہاں وچوں 23 کتاباں اردو وچ نیں تے ایہہ پہلی کتاب ہے شالا خیر، جو کہ پنجابی وچ ہے۔ جان کشمیری بڑے ڈاڈھے آدمی نیں۔ اوہ شاعری نہیں کردے، اوہ دلاں دے بھید کھولدے نیں۔ اوہ اپنی شاعری راہیں جو وی گل کردے نیں، انج لگدا ہے کہ جیویں ایہہ اوہناں دا تجربہ نہیں، ایہہ اوہناں دا مشاہدہ نہیں، بلکہ ایہہ تے سارا کجھ ساڈے اندر موجود سی۔ ایہہ ساڈا تجربہ ہے، ساڈا مشاہدہ ہے۔ جان کشمیری محنت کش سن۔ اوہناں نے اپنی حیاتی بڑے اوکھے ڈھنگ وچ گزاری۔ بڑی محنت دے نال اوہناں نے اپنے آپ نوں اوس مقام تے لیاندا کہ اج پنجابی شاعری یا اردو شاعری دا جدوں وی تذکرہ ہووے تے ایہہ ممکن نہیں ہے کہ اوہدے وچوں جان کشمیری دا ناں کڈھ کے تاریخ نوں ویکھیا جائے، لٹریچر دی تاریخ نوں، پنجابی ادب دی تاریخ نوں، اردو ادب دی تاریخ نوں۔ جان کشمیری جو وی لکھدے نیں، اوہ سارے تجربے، اوہ سارے مشاہدے اوہناں تے آپ گزرے نیں۔ ایہہ سچ بیانی ہے اوہناں دی کہ اوہناں نے کجھ وی لکویا نہیں۔ جو ہنڈایا ہے، جیویں دی زندگی ویکھی ہے، جیویں دی زندگی ویکھ رہے نیں، اپنی وی تے دوجیاں دی وی، اوہ سارے احساسات، جذبات، مشاہدات اس کتاب دے وچ موجود نیں، غزلاں دے راہیں موجود نیں، تے اوہناں دا اک اک شعر کمال دا شعر ہے کہ اوہ شعر انج لگدا ہے کہ جیویں اوہناں نے نہیں لکھیا، ایہہ تے اسیں آپ لکھیا ہے۔ ایہہ تجربہ اوہناں دا نہیں، ایہہ تے ساڈا اپنا تجربہ ہے۔ ایہہ سوچ اوہناں دی نہیں، ایہہ سوچ تے ساڈی اپنی سوچ ہے۔ تے ایہو ہی اوہناں دے فن دا کمال ہے کہ جان کشمیری جو وی لکھدے نیں، اوہ امر ہو جاندا ہے۔ ایس لئی کہ اوہناں نے لکھن لگیاں کدی وی ریاکاری نہیں ورتی، سچ بیانی کیتی ہے۔ تے اوہناں دا ایہہ کمال ہے کہ اوہناں دے قلم دے اندر اینی طاقت ہے کہ اوہ جو کہندے نیں، اوہ دل تے نقش ہو جاندا ہے۔ تے جان کشمیری دی ایہہ کتاب شالا خیر پڑھن والی کتاب ہے، ایہنوں ضرور پڑھیا جے۔ ایس لئی کہ ایہہ اوس انسان دی کتاب ہے جس نے بڑی اوکھی حیاتی ویکھی ہے۔ اوس نے مزدوری کیتی ہے، محنت کشاں دے وچ رہیا ہے، اوہناں ماڑے طبقیاں دے وچ رہیا ہے جنہاں نوں اسیں انسان سمجھدے ہی نہیں، جنہاں نوں اسیں کوئی وی رتبہ دینا تے بڑی دور دی گل ہے، اسیں تے اوہناں نوں انسان سمجھدے ہی نہیں۔ تے اوہناں نے اوہناں محنت کشاں دی آواز بن کے وکھایا ہے، دسیا ہے کہ انسان اوہ وی نیں اور اوہ تہاڈے توں بہتر انسان نیں۔ جس حیاتی وچ اوہ رہ رہے نیں، اوہ حیاتی اکھوں اوہلے نہیں کیتی جا سکدی۔ جان کشمیری دی شاعری بڑی ڈونگھی شاعری ہے۔ بظاہر اوہ سادہ جیہیاں گلاں کردے نیں، پر اپنی معنویت دے لحاظ نال جے بندہ اوہناں نوں سمجھنا شروع کر دے پڑھنا شروع کر دے تے جد تک شالا خیر ورگی کتاب مکا نہ لیوے، اوس ویلے تک بندہ اوہ کتاب ہتھوں چھڈ نہیں سکدا۔ ایس لئی کہ ایہہ کتاب نہیں، پوری اک تاریخ ہے انسانی احساسات دی، انسانی جذبات دی۔ اس کتاب نوں پڑھنا لازمی ہے۔ ایہہ کتاب تہاڈی بک شیلف دی زینت ضرور بننی چاہیدی ہے۔ اس کتاب نوں ضرور پڑھیا جے تے داد دیا جے جان کشمیر نوں، جس نے اندر دے جذبے وی کڈھ کے سامنے رکھ دتے نیں تے باہر دے اوہ تجربے وی جو کہ ہڈ بیتی وی نیں، جگ بیتی وی نیں، تے ایہناں تجربیاں راہیں جان کشمیری نے شالا خیر دی صورت وچ اوہ تحفہ دتا ہے جیہدی سراہنا ضروری ہے۔ شکریہ۔